دعا فرما مولا پاک سڑے سارے اندی اج دی حاضرین اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور قبول فرما کے سڑے سارے اندی نجات دا ذریعہ بنائے. بڑے ہی اختصار دے نال نبی مکرم جناب محمد نبی پاک علیہ السلام دا نام آئے. درود محبت نال پڑھیا کرو بلند آواز نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی شان عظمت اور عفت حوالہ دینار چند اشعار پیش کر کے اجازت چاہاں گا. شاعر کہتا ہے مائی آمینہ دا جلانے ساری دنیا تو بے مثالے. سبحان اللہ. مائی آمینہ اما آمینہ دا جلانے ساری دنیا تو بے مثالے. گل مقدرہ دی کی سناوا گل مقدرہ دی کی سناوا آکھے حلیمہ میں واری جاوا آکھے حلیمہ میں واری جاوا. سونا مکھڑا سونی چالے ساری دنیا تو بے مثالے. مائی آمینہ اما آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے. صدیق عمر دی کیا بات ہے صدیق عمر دی کیا بات ہے ملیا جنانو آقا دا سادے ملیا جنانو مدنی دا سادے. ستے آج بھی جنہوں نبی پاک علیہ السلام نال پیار ہے نبی پاک دے غلاماں نال پیار ہے. پتہ لگے مدنیہ مسجد کے اندر نبی پاک دے غلام آئے نے صحابہ نو منن والے آئے نے. ستے آج بھی مدنی دے نالے ستے آج بھی آقا دے نالے ساری دنیا تو بے مثالے. مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے. غنی علی تو میں صدقے جاواں غنی علی تو میں صدقے جاواں کیتیاں سنے نال اونا وفاوا کیتیاں سنے نال اونا وفاوا. رتبہ اونا جی رتبہ اونا دبا کمالے ساری دنیا تو بے مثالے. مائی آمینہ اما آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے. حسن بھی سونا سونا حسین حسن بھی پیارا پیارا حسین اے تو بنانے دے دل دا چین اے تو بنانے دے دل دا چین. کیا شان پائی زہرا دلالے ساری دنیا تو بے مثالے. مائی آمینہ